تے جلے پتہ لگانے بے ظالم ظلم کی تنے تے اے مستورات کو قید کر کے دربار وچ گھنین تا اون ٹائم جسلے میری سین خطبہ دیتا ہے دربار میں یزید کے کوہرام ہو گیا، خطبہ سنا تو کوفہ پریشان ہو گیا، سن کر اذان سید سجاد نے کہا دیکھو میری فتح کا اعلان ہو گیا۔ اہن قبلہ محی الدین کاظم صاحب آپ چکوال ہوں تمہارے سامنے اور ہوں تمہارے سامنے قبلہ مولانا سید علی حسین نقوی آپ کروڑ پرسن اے دعا منگسو جنہ جنہ ہی معاونت کیتی ہے اے مجالس عشورہ دے پروگرام خداوند کریم و قبول فرماوے اور قبلہ صاحب دے آج والا پروگرام بھی تے اشرا پورے پروفیسر عابد حسین دا یہ مختار ویڈیو سنٹر والے کو ہون بھی کارڈ موجود ہیں یہ مومنین کو اپیل ہے جنہ جنہ ذمہ لائے وہ گھن گھن سو اساؤ کارڈ بھروا کے تھے رکھیں ہن کے ثواب دارین حاصل کرو اور وقار حسین جعفری خداوند کریم انہ دے مال رزق کی برکت پاوے اور انہ دی اولاد کو نیک تے صالح بناوے، ذوالفقار جعفری دے کاروبار ترقی عنایت فرماوے، نواب حسین شاہ دے بچہ کو خداوند کریم تعلیمی میدان کامیاب فرماوے اور شاہ جہان شاہ کو خداوند کریم اچھا روزگار عنایت فرماوے۔ ایک مومنہ مائی دعا لئیے ذمہ خداوند کریم انہاں دی دلی خواہش جو شریعت دے نزدیک ہے وہ پوری فرماوے اور راجہ کامران انہاں کو خداوند کریم انہاں دے کاروباری ترقی عنایت فرماوے، سہیل عباس چڑھویا انہاں کو خداوند کریم باروزگار بناوے، انہاں ساریاں دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات۔ باطل کی کمائی گئی اور حق کا اثاثہ جیت گیا، سب کوفی شامی خاک ہوئے سرور کا نواسہ جیت گیا، شبیر نے نو کے نیزہ پہ قرآن سنا کے بتلایا، شبیر نے نو کے نیزہ پہ قرآن سنا کے بتلایا، تم لاکھوں مار کے ہار گئے اور ایک پیاسا جیت گیا۔ عظمت محمد و آل محمد بلند تر صلوات۔ یا رسول اللہ یا رسول اللہ یا اللہم صلی علی محمد۔ الہی قلبی محجوب و نفسی معیوب و عقلی مغلوب و حوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہ بحرمت محمد و آل محمد یا غفارو یا غفارو یا غفار برحمتک یا ارحم الراحمین۔ اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم الورود۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الأمی،
قرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين أبي القاسم محمد صلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات آل محمد دی ذات خلوص نال اور بلند صلوات پڑھو الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم إنا علينا للهدى صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صلوات پڑھو آل محمد دی ذات میرے محترم بھائیو اور دوستو اج دی مجلس دے اندر میں چند تاریخی نکات اپنے نوجوان بھراواں دی خدمت وچ عرض کرنا چاہدا جیڑی تحریک کربلا اور مقصد شہادت حسین وچوں مظلوم کربلا دی شہادت دا ہک مقصد او بھی تواڈی خدمت وچ عرض کرے سا چونکہ مظلوم کربلا دی شہادت اس دے فلسفے کو سمجھنا کیوں حسین ٹورا مدینے چوں اور کتنے مقاصد ہن حسین ابن علی دے مدینے کو چھوڑ کے کربلا دے لکو دک سہرا چاون دے اور اس دے نال نال سید سجاد دی کربلا تو بعد 35 سال دی زندگی ہے عرصہ امامت ہے ان 35 سالاں دے وچ سید سجاد دی مصروفیت کیا رہی ہے چونکہ بڑا مبہم جیاں تعارف ہے سارے نوجوانہ دے وچ ساری قوم وچ اور خصوصاً باقی برادران مکاتب فکر جرا اسا تعارف کرایا سید سجاد دی زندگی دا کہ 35 یا 40 سال تک کربلا تو بعد فقط روندے رہ گئے اور پرلاں دا بھی ذہن وچ اے ہے کہ اگر کربلا دے واقعے دے چشمدید گواہن سید سجاد اگر حسین دی امامت دے وارث ہن
جن دی اتنی عظیم ذمہ داری ہے 35 سال دی زندگی سید سجاد نے کیویں گزاری ہے اور آون والی امت واسطے کتنے مواقع حسین دے پتر نے فراہم کیتے. برادران توجہ دی ضرورت ہے. اہل بیت اطہار دی زندگی میرا دل ہے کہ میں آج دی مجلس زیادہ نہیں مگر چند منٹ طولانی پڑھنا چاہتا جن دے چند تاریخی نکات بہت ضروری ہیں. دور اور میڈیا دی ترقی دے نال ساری نوجوان نسل قاصر ہو ویندی ہے. ان سوالاں دے جواب دیون تو میں انشاءاللہ مختصر وقت تھوڑی خدمت ان نکات عرض کرے ساں. پاک پیغمبر دی زندگی بھرپور تعارف کرایا بطول دے بابے نے اہل بیت اطہار دا، اپنی اولاد دا، امیر المومنین علی دا. ہر موقع تے نبیاں دے سلطان نے تعارف کرایا اپنی ذریت دا، فقط زبان دے نال نہیں بلکہ عمل دے نال. اگرچہ مسجد نبوی کھچا کھچ بھری پئی ہوویا تے خود امیر المومنین علی صف دے اندر موجود ہووے نا، اگر حسین جھن پویا نبی اتنی دیر برداشت نہیں کریں دا جو علی کو آکھے نہ اٹھی حسین جھن گئے. خود ممبر چھوڑ کے حسین کو چاہویں نہ ایویں چاہویں نہ جی میں کاری قرآن نو چاہندے. بڑی ذمہ داری دے نال میں چاند جملے تھوڑی خدمت عرض کرے ساں. اور حسین دا منہ چم کے فرماویں نا فدا کا جدوں کا یا حسین، حسین نانا قربان ہو ونجی کی میں جھن گئی ہیں. اس رنگ کائنات دی رحمت نے اپنی ذریت دا تعارف کرایا اپنے اصحاب دے مجمع. پاک پیغمبر دی موجودگی کوئی لمحہ حتیٰ کہ آخری خطبہ غدیر دا، اے غدیر حدیث نہیں غدیر خطبہ. حدیث ہک 70 ہوندی ہے، جرا خطبہ ہوندا ہے او صفحات اور اوراق تے مشتمل ہوندا ہے. نبی دی 3 گھنٹہ چ حدیث نہیں بلکہ 3 گھنٹہ چ نبی نے قیامت تک زندگی دے دسنا آون والے اصول، مشکلات اور انہاں دی ہدایت دا بندوبست فرمایا. پاک پیغمبر دی زندگی اہل بیت اطہار دا تعارف پورا ہویا. لیکن میرے بھائی و شرفاء نبی دیاں اکھاں بند ہوئیاں تے امت دیاں اکھاں کھلیاں. جس رنگ وچ نبی نے تعارف کرایا بھول گئی پوری امت جو نبی تو بعد علی دیاں رگاں دے وچ وہ خون دوڑ دے جرا خون مصطفیٰ دیاں رگاں چ دوڑ دا. 25 سال تک امیر المومنین علی دی خاموشی، فقط خاموشی نہیں، جس حد تک ممکن ہے علی کنو دین دی حفاظت واسطے جڈن بھی درباریاں کو مشکل پیش ہویا ابو طالب دا پتر ون کے مسئلہ حل کر دیندا. اس دربار والے دی مشکل حل کرنا مقصود نہیں بلکہ دین خدا کو اصلی حالت وچ لوگاں تک پہنچاونا علی دا مقصد ہے. جیڑا دین تھوڑی توجہ ہے نا برادران دی کہ جیڑا دین ناب محمدی ہے، جیڑا خالص دین ہے لوگاں تک پہنچاونا علی دا مقصد ہے. 25 سال دا عرصہ، پہلے سال خلافت جیڑا بچہ پیدا ہویا 25 سالاں بعد وہ جوانی دے مراحل طے کر چکا ہے اور مکمل
اہل بیت اطہار دے تعارف کنو نا واقف ہا 25 سال دا عرصہ کوئی تھوڑا عرصہ نہیں. پھر اس عرصے دے وچ مختلف فتوحات ہوئیاں. کیوں کثرت نال شامی کربلا دی جنگ وچ شریک ہوئیں؟ وجہ کیا ہے؟ کیا اے زیادہ بہادرن، زیادہ جنگ کرنا جان دین؟ نہیں. دوسرے خلیفہ دے دور وچ شام فتح ہویا. پہلا گورنر مسلمانہ دا معاویہ بن سفیان بن کے گیا، جس نے اپنے دور وچ امیر المومنین علی نال جنگاں کیتیاں. کاملاً شامیاں کو شامات اس ویلے آکھا ویندا 6 ملک انڈر ہن اس وقت شامات دے. لبنان، یمن، فلسطین، موجودہ شام، اردن، یہ سارے ایریے اس دے تحت گورنری دے وچ ہن. یہ جتنے لوگ اسلام گھن کے آئے کاملاً انہاں کو کوئی تعارف کوئی نہیں علی کون ہے اور ذریت علی کون ہے، اور اسی چیز کو اسلام سمجھدے ہن. اللہ جانے کہ میں اپنی گزارش تھوڑے تک پہنچا سکتا پیاں یا کوئی نہ، کہ جو موجودہ حکمران دا طرز زندگی ویکھ دے ہن اسی چیز کو دین محمد سمجھیں دے ہن. اس حوالے نال اے لوگ محروم ہیں کہ انہاں تک حقیقی چہرہ اسلام نہ پہنچا. کیوں؟ پاک پیغمبر دی زندگی دے وچ انہاں اسلام قبول نہیں کیتا، ذریت پیغمبر کو ڈٹھا نہیں. جڑے حکمران گئے وہ اہل بیت اطہار کن کاملاً دورن. انہاں نو کوئی پتہ نہیں جو اہل بیت اطہار کون ہیں. 25 سال دا عرصہ مکے اور مدینے انہاں کو بالد الشیخین آکھا میں در آندہ. پہلے 2 خلفاء دا شہر، ایک کاملاً اہل بیت اطہار کنو تعارف کنو کٹ چکے ہیں. پورا عرب کٹ چکا ہے. بعد جتنیاں فتوحات تھیں جیڑے اہل بیت کنو دور او دین خالص محمد کنو دور. میرے بھائیو، اے اتنا عرصہ طولانی ہویا، لوگاں دے ضمیر بدل گئے، انہاں دے ذہن اہل بیت اطہار کنو غافل ہو گئے. نمیاں نسلاں جوان ہو چکیاں، چہرے تے داڑیاں آ چکیاں. جڑے جوان ہیں وہ بزرگ تھی چکے، کاملاً اہل بیت اطہار کنو دور. ہن مردہ ضمیراں کو جگاون واسطے، ستے ہوئے ذہناں کو بیدار کرن واسطے، اور شامات 6 ملکاں جڑے علی اور رسول دا زمانہ نہیں ڈٹھا جنہ لوگاں نے، انہاں کو نبی دا زمانہ درک کراون واسطے اور بھٹکی ہوئی امت کو اہل بیت اطہار دے دروازے آمن تک ایک جھٹکے دی ضرورت ہے. او ضمیر دے گریبان چو جرا جھٹکا ڈتا ہے او کم کر گئے حسین دا کربلا دے وچ سجدہ. اے پوری غافل امت کو حسین دے سجدے نے بیدار کیتا. پورے عرب پوری دنیا ہر بندہ سوال کرن تے مجبور ہو گیا کہ رسول دا پتر ہے تا مرایا کیوں ہی نے. توجہ ہے یا کوئی نہ؟ ہر ذہن وچ سوال اٹھا. شام وچ پوری لہر دوڑی. ایو تا فرق ہے، کوفے دے اندر بھی خطبے اور شام دے اندر بھی خطبے، سید سجاد دا اور جناب عالیہ دا. میں فرق پیا دسیں دا، پڑھے لکھے چہرے موجود ہو. میں گزارش کیتی ہے توجہ فرمیسو انہاں لفظاں تے. کیا فرق ہے انہاں 2 خطباں دے درمیان؟ جڑا خطبہ کوفے دے اندر دیتا ہے اور جڑا شام دے اندر. میں ہر ذہن کو پڑھ رہا، ہر چہرے تے میری دید ہے. میں وقت ضائع کرن دا عادی نہیں، اور میں اتنی دیر پڑھن دا عادی ہاں جتنی دیر سامعین سنن.
میرے بھائیو شام دے اندر بھی خطبہ اور کوفے دے اندر بھی خطبہ، فرق کیا ہے انہاں خطباں دا؟ پہلی گل اور دوسری گل اے ہے امام دی موجودگی کیا ضرورت پیش آئیے جو ایک مستور شرابیاں دے اندر کھڑ کے خطبہ پہ پڑھ دی ہے؟ اے دو سوال تاکہ میں واضح کر چھوڑا، بڑا سوال مطرح کیتا میں دران دے، اور سادے عقیدے دے مطابق مذہب اہل بیت دے مطابق امام اشجع الناس افصح الناس، کائنات اس وقت امام دی موجودگی امام دے مقابلے کوئی عالم نہیں ہوندا، امام دے مقابلے کوئی مقرر نہیں ہوندا، امام دے مقابلے کوئی خطیب نہیں ہوندا، معصوم امام دی موجودگی ضرورت کیا پئیے جو بنت علی بولیے؟ یہ میں چھویں امام تک تھوک نیمنا چاہتا ہوں۔ میرے بھائیو پہلے میں فرق دسے سا دو خطبہ دے درمیان، اگر اس خطبے دے متن کو الفاظ کو پڑھا ونجے ان کا خلاصہ اور چقیدہ اے ہے کہ کوفے دے وچ بی بی نے سارا کو مخاطب کر کے کوفیاں دی مذمت کی تھی، سرزنش کی تھی، اور بی بی نے ایک مثال دیتی کہ تساں کوفیاں دی مثال اس ضعیفہ عورت وانگو ہے جیڑی ساری دیوار چرخے دے اتے محنت کریں دی رہی ہے، شام کو ایک کپڑا بننے جلے رات ہوئی ہے کینچی چاہ کے اپنی محنت کو اپنے ہتھاں نال ٹکڑے ٹکڑے کر چھوڑے۔ کوفیو تھوڑی مثال بعین ہی اس خاتون نادان آنگوئے، تساں سفین اچ بھی سارے بابے دا ساتھ دیتا، جمل اچ بھی ساتھ دیتا، نہروان اچ بھی محنت کی تھی، زامتاں اٹھا کے جیرلے انعام گھنن دا موقع یا کربلا لے تساں سفین دی محنت ہی برباد کیتی ہے، جمل دی محنت بھی برباد کیتی ہے، اور جہنم کو اپنا مقدر بنائے لے۔ مذمت کوفیاں دی، مگر شام دے اندر مذمت نہیں، شام دے اندر بی بی نے تعارف کرائے۔ سید سجاد نے، اللہ جانے تھوڑے ذہن بیدار ہن یا کوئی نہ، شام دے اندر تعارف کرائیں۔ سید سجاد دا خطبہ پڑھو، انا العلی بن الحسین، میں حسین دا پتر علی ہاں، میں نبی دا پتراں، میں بطول دا پتراں، مکہ و زمزمہ دے وارث اساں ہیں، او ساڈا گھر را جتھا جبریل رکویندا ہا، او ساڈا گھر ہے جتھا قرآن نازل ہوندا رہ گئے، محمد ساڈا نانا، علی ساڈا دادا، خیبر و صفین دے وارث اساں، بدر و حنین دے فاتح اساں، ساڈا گھر نبیاں دی آماج گاہ۔ کوفے چ مذمت، شام وچ تعارف، فرق ہے کوفی جان دے ہن جو حسین کون ہے۔ اس گل بی بی نے مذمت کی تھی جو 4 سال تک امیر المومنین دا دار الخلافہ، اس تو بعد جناب زینب کبریٰ رہ گئے، 1000 تو 1500 تک مورخین نے بی بی دی خواتین شاگرد لکھیں، وہ جان دے ہن تے ساتھ نہیں دیتا، بی بی مذمت کی تھی۔ کوفیاں کو پتہ کوئی نہیں جو اہل بیت کون ہیں، شامیاں نو پتہ کوئی نہیں، کوفیاں دی مذمت دی ضرورت ہے، شامیاں کو ڈسامن دی ضرورت ہے۔ شامیاں کو جس ویلے تعارف ہو گیا پورا دربار، ایک بڑھڑا بڑا مشہور واقعہ مورخین نے لکھے، جس ویلے سید سجاد دے قریب ہے سب و شتم شروع کیتا، اے حسین، حسین دا پتر سجاد تو ہیں؟ فرمائے میں ادھر ٹھیک کیتا ہے خدا دی ذات نے،
تو ساڈے بادشاہ دے سامنے مقاومت کیتی ہے، جنگ کیتی ہے، خاموش رہے حسین دا پتر۔ جس ویلے شامی خاموش ہو گئے، کیا ہی بات ہے، الامام امام بلو کان صبیہ، چاہے ماں دی گود وچ کیوں نہ ہوئے، امام امام ہوندے۔ امام دی نظر وچ اس بندے دی ہدایت آ، فرمیندن قرآن پڑھدا رہنا ہے۔ ادھے قرآن نال میرا بڑا تعلق ہے، اساں بڑیاں جنگاں لڑیاں، شام وچ بڑے علاقے فتح کیتے، میرے اتنے بیٹے مارے بھی گئے اسلام دی خاطر، میں صبح و شام قرآن پڑھدا۔ امام سجاد نے فرمایا جلے تو قرآن پڑھ دیں کچھ سچیندہ بھی رہن دیں؟ ادھے ہاں، ادھے چونکہ نبی دے زمانے اسا مسلمان کوئی نہ سے، تے جلے میں قرآن دیاں یہ چند آیتاں پڑھدا نا، مولا نے فرمایا کیڑیاں؟ فرمایا پہلی آیت قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ ادھے اس ویلے میرے دل وچ ایک تڑپ اٹھ دیے کہ جڑے نبی دے قریبی ہن میں انہاں کو دیکھاں ہاں، جلے میں انما یرید اللہ لیذھب عنکم الرجس پڑھدا، میرے دل وچ حسرت ہے، میں اسلام دی خاطر قربانیاں دتیاں، ہن اہل بیت دا گھرانہ دیکھاں۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ، جس ویلے آیت پڑھدا میرا دل دھڑک دے، جو آخری عمرے تے دنیا تو ٹردا پیاں، ایک واری میں رسول دے خاندان کو دیکھا ہاں۔ اس ویلے فرمیندن جے رسول دے خاندان کو دیکھنے تا دیکھ اے نیزے تے حسین ہے۔ اس ویلے شامی نے تلوار چاہی جے اے حسین ہے جن دے بارے اساں سندے آئے ہیں، جو نبی دی کنڈ تے سوار ہویا، جے حسین نہ اٹھے ہا تا کائنات دی رحمت سر نہیں چیندی، او حسین نیزے تے نیام وچ تلوار کڈھی، موقع تے شہید ہو گیا۔ شامیہ کو تعارف دی ضرورت، کوفیاں کو جہنم دی بشارت، توجہ ہے میرے پاس یہ کوئی نہ؟ سوال ہے برادران، جو امام دی موجودگی بی بی نے خطبہ کیوں دیتا ہے؟ سوال ذہنی چاہتا پہ یا کوئی نہ؟ میرے بھائیو، کربلا دی جنگ وچ دوہاں طرف اصحاب رسول موجودن، مظلوم کربلا دی فوج وچ بھی، فوج اشکیا دے وچ بھی، دوہاں پاس اصحاب رسول موجودن۔ جس ویلے آئیے نا جناب زینب کبرا کوفے دے وچ شہادت حسین تو بعد اے پہلا اجتماع، سارے قاری جمع، سارے حفاظ جمع، جنہ جنہ مفتیاں نے حسین دے قتل دا فتوہ دیتا ہا جمع۔ ہن بھئی حسین دے پتر نے اپنے بابے دی مظلومیت دی دیونی گواہی کوشش کیتی ونجے جو سجاد دی گفتگو نو بے اثر کیتا ونجے۔ دربار سج چکے کہ سید سجاد دی گفتگو نو بے اثر کیتا ونجے۔ کیوں؟ 38 ہجری سید سجاد دنیا تے ہے، گفتگو اتنی مشکل نہیں، توجہ دی ضرورت ہے۔ 38 ہجری سید سجاد دنیا تے ہے، 40 ہجری امیر المومنین علی دی شہادت، 2 سال دا سن سید سجاد دا جدا امیر المومنین علی دنیا تو ٹرن۔ نہ پاک پیغمبر دا زمانہ سید سجاد نے درک کیتا، نہ خلفائے ثلاثہ دا، نہ اپنے دادا علی دا، ظاہراً 2 سال دا سن نے۔ ہن بیٹھے نبی دے صحابی بھی موجود ہیں، اور مفتیان دی کوشش ہے جو اے پہلا خطبہ ہے سید سجاد دا بے اثر کی تمنی گفتگو کو، اور اسادہ جرا فتوہ او کاملاً صادرہ ونجے۔ کیا سیاسی بصارت ثانی زہرا دی، فرمیندن سجاد ہن تائیں نہیں،
ہن میں بولنا ہے کائنات قربان کراں بی بی دی اس بصارت تو سجاد ہن تے نہیں میں بولنا ہے جی ٹھیک ہے پھپھی تساں بولو بی بی اس گالوں بولی جو انہاں دے ارادے پڑھ چکی ہے جو سجاد اتنے چھوٹے سن کو 24 یا 25 سال دی عمر کو اتنی عمر ہے نا یہ لوگ جواز بنے سن اے سجاد تیری تا 2 سال دی عمر ہے جنہ تیرا دادا علی دنیا تو ٹرا سجاد نہ تے اپنے نانے مصطفیٰ دا زمانہ ڈٹھا اے سجاد نہ تے اصحاب ثلاثہ دا زمانہ ڈٹھا اے سجاد نہ تو سفینی چاہویں نہ تو نہروانی چاہویں نہ تو جمل چاہویں ان سارا دی زبان کو چپ کرا دیتا ہے علی دی دھی کیونکہ ہر تے کو پتہ ہے جتنے صحابی ہیں جان دے ہن جو زینب کو پتہ ہے اسا کیڑی دیوار نبی دے در تے آیا سے اور نبی دی نظر وچ ساڈا کتنا مقام ہے کسی نے جرت نہیں ہوئی بی بی دے سامنے بولن دی جو جواز بنا من سید سجاد دی چھوٹی عمر کو یہ تا گواہ ہی جو کیڑا کیڑا زہرا دے بوہے تے بھا چا کے آیا جان دی ہے علی دی جی جان دی کیڑا کڈن آیا میرے نانے دے بوہے تے خاموش کرا دیتا ہر حال تو واقف ہے اور اس قدر علی دی دھی نے خطبہ دیتا جو معصوم امام کو آکھنا پہ گئے پھوپھی اماں یا امتے او میری عزت علی پھوپھی تو عالم غیر معلمہ ہے یہ عالم غیر معلمہ دا لقب جناب زینب کو معصوم امام سید سجاد نے دیتا ہے تو عالم غیر معلمہ ہے بھرادی شہادت کو اس مضبوط انداز نال دربار دے خطبے پڑھ کے بی بی نے بچایا اور 35 سال دی جری زندگی ہے سید سجاد دی جنن والین علامہ طباطبائی صاحب میزان بہت بڑے مفسر انہاں تو گرگان والے مفتی اہل سنت نے تو تبھی تک گھبرا گئے تو میں ایک جملہ مصاحب دا جا پڑھ دا میں ہوں دے سامنے کہ سید سجاد دی مصروفیت کیا رہی 35 سال بابے دی شہادت تو بعد سجاد نے کیڑے اساسی کم کیتن جے عزاداری دا وارث ہے تا سادے تک عزاداری آئی کیویں ہے یہ سارا مقدمہ اس گل کو سمجھاون دی خاطر میرے بھائیو جس ویلے 35 سال دا عرصہ ولن سید سجاد پوری دنیا ہر پاسوں تنقید ہے حکومت تے کہ حسین کو کیوں مرینے کیوں جو خطبے بی بی دے اور سید سجاد نے ستے ہوئے ذہنہ نو بیدار کیتا مردہ ضمیر زندہ تھے بن امیہ دی حکومت رسوا ہے انہوں نے جاسوس مقرر کر دیتن کہ ونج کے دیکھو جو مدینے دے وچ لوگ ہو گئے بیدار ہر بندہ حسین والے پاسے ٹردا پے ہن وان کے سید سجاد دیاں سرگرمیاں دیکھو جہادی گروہ پیا بنے دے سیاسی گروہ پیا بنے دے یا مدرسہ بنا چکن تے اپنے شاگرد تیار پہ کریں دن اگر کہیں ہیک بھی حزبی سید سجاد ملوث نظر آمن گرفتار کر کے شام گھنو اہل بیت اطہار کو مکمل ختم کر دیو ایک خطرات ہن سید سجاد دے زمانے مگر سیاسی بصارت دی انتہا ہو گئی سید سجاد نے کربلا بھی دسنی ہے وحدانیت خدا بھی دسنی ہے اپنے نانے دی نبوت بھی دسنی ہے اپنے ڈاڈے علی دی امامت و ولایت بھی دسنی ہے دشمن دیاں نظراں بھی بالکل سرتے ہیں ہن این نازک وقت اس مشکل وقت جرا مکمل دین دسے او کو وقت دا امام آدن او کو سجاد آدن کیا سیاسی بصارت اپنے سید سجاد نے میرا محترم
اس 35 سال سید سجاد نے کیا کیتا؟ اس بازار وچ ونجے نا جتا غلام فروش ہوندے نے بت ہک علاقے دے غلام خرید نہ کرے نا، لبنان دے، مصر دے، اردن دے، افریقہ دے حبشی، انہاں کو گھینا میں نا کثرت نال غلام خرید کر کے ہک دیوار کم کراویں نا غلاماں نو تقسیم کیتا۔ اگر 100 غلام ہے نا 50 کو چھٹی 50 نو کم تے بھیجے نا، ہک دیوار چھٹی ہک دیوار کم تے، ادھا نو چھٹی ادھے کم تے، اور جڑے کم تے ونجے نا انہاں نو بئی دیوار چھٹی، جنہاں نو چھٹی ہوندی ہے انہاں نو کم تے بھیجے نا، جڑے کم والے ونجے نا چھٹی والا نو سڈے نا تساں صفاں بچھاؤ، او خدا دی بارگاہ دے وچ سجاد دعا پڑھ دے، تساں آرام نال بہ کے سنو۔ زہرن تا دعا ہوندی ہے، زہرن تا کیوں جو جاسوس مقرر ہن بنو امیہ دی طرفوں۔ بھائی دیکھو سید سجاد مدرسہ بنا کے کربلا پھیلائندہ تا نہیں پیا، جاسوس خبر دے میں نہیں جی، بڑی روٹین والی زندگی ہے سید سجاد دی چڑھ دے مسلح بچھیندن پچھو چند منن والے ہن جڑے دعاواں منگدے رہندن۔ زہرن تا دعا ہویا، اون دعا دے وچ لا الہ الا اللہ کلو گھن کے آخر تک حلال بھی ہویا، حرام بھی ہویا، دین بھی ہویا، نبوت بھی ہویا، توحید بھی ہویا۔ اللہ اللہم صلی علی۔ بس میں نتیجے دے قریب ہاں، تسی گھبراتا نہ ہو گئے نا میرے بھائیو۔ روٹین کیا ہو گیا سید سجاد دی؟ پورا سال انہاں شاگرداں نو انہاں غلاماں نو زہد، تقوی، حلال و حرام دی پہچان، اے اتنے قابل بن گئے ہاں دعاواں دے وچ۔ میں کو اتنا دساؤ جرا سجاد دا شاگرد ہوئے او کتنا قابل ہو سی؟ میرے بھائیو او کتنا نیک بخت ہو سی۔ روایت دے لفظ محقق علماء نے لکھے، ایک حبشی غلام پہاڑ دے دامن وچ ونج بیٹھے، جے دعا دا طریقہ سید سجاد کل سکھا ہوئے وقت خدا دی بارگاہ کی میں قبول نہ ہوئے۔ ونج بیٹھے تے پالن والا گرمی ڈاڈھی ہے، پالن والا اپنے رحمت دے خزانے چو بران رحمت بھیجیاں۔ مدینے دا ایک سردار دے دا کھڑے وعدے میں عجیب اثر ڈٹھے اس قول حبشی غلام دی دعا چ آدھے حال اندے ہاتھ تلے نہ اللہ دی رحمت دی بجلی گرج دی ہوئی اندے سر تے آ گئی ہے۔ حال 2 رکعت نوافل پڑھدا بیٹھا جو اللہ دی ذات نے صحاب رحمت چ بارش نازل شروع کر دیتی ہے۔ پہنچے سید سجاد دی خدمت چ سردار آدھے اپنا یہ غلام میں کو دیو چا، فرمیندن کیا کرے سے؟ آدھے مشکل وقت جی اندے کلو دعاواں منگوے سا، خدا اندی دعا رد نہیں کریں دا۔ سید سجاد نے فرمایا اگر ونجنا چاہوے تو میں آزاد کرن تو تیار ہاں۔ اے رن حبشی غلام معرفت وکھے، رو پہ حبشی غلام تے آدھے پالن والا جیڑا دی حسین دے پتر دی نوکری تو ہٹ کے ہووے او دی میری زندگی چ نہ ہووے۔ میں سجاد دا بوہا چھوڑ کے دنیا داراں دے بوہاں تے ونجاں، سر سجدے چ رکھ کے دعا منگیے جڑا کل دا دی چڑھے۔ خدا دی ذات نے دعا قبول کیتی ہے، وقت سجاد دے بوہے تے دفن تھے، دنیا دار دے بوہے تے نہیں ون سکا۔ اس قدر سریع الاجابہ سید سجاد پورا سال نہ غلامہ دا جاسوس رپورٹاں لکھے نا جی، سید سجاد غلام رکھ دن، کھانا کھویں دن، کم کرویں دن یا دعا پڑھ دن۔ پورا سال شاگرد رکھے نا، جدا عید الفطر دی رات آویا، برادران توجہ فرمیسو، جدا عید الفطر دی رات آویا نا، اپنے سارے غلامہ کو جمع فرماوے نا، سارے غلامہ کو فرماوے نا میرا فلانا غلام فلانی دیوار
تیرے کل اے غلطی تھئی ہے فلانا تیرے کل اے غلطی تھئی ہے تیرے کل اے غلطی تھئی ہے سارے گھبرا ونجے نا ہو سکتے کوئی متا سزا پہ مل دی ہوئے جلے سارے متوجہ تھی وینا نا پتہ دیکھ کے فرما میں نا میں سجاد دعا پیا منگدا میں تا معاف کیتے میرا خالق کی تو کو معاف فرماوے صلہ رحمی دا درس ڈٹھا نے جلے انہاں دے ذہن تیار ہو ونجے نا بھئی غلطیاں دے سین دے پین انہیں سزا مل سی فرما میں نا میں بھی معاف کیتے میرا خالق کی تو کو معاف فرماوے پھر فرما میں نا میں تو کو آزاد پیا کریں دا خدا دے رہتے عید الفطر دی رات سارا کو رہا کر چھوڑے نا سارا نو رہا بنجو اپنے ملکاں دے ہوتے میرے بھائیو وقت جدن 20 سال دا پہلا دی چڑے مختلف بازار چمن کے غلام خرید کرے نا 35 سال تک سید سجاد نے ایک کم کیتا اپنے شاگرد بنے دے رہ گئے جنہ 5ویں امام تے 6ویں امام دا زمانہ آئے دنیا دے ہر کونے تے سید سجاد دا شاگرد سفیر دی حیثیت کے سامنے آئے سفیر دی حیثیت کے سامنے آئے میں اے لفظ آدھانا دا اگر سید سجاد دی اے سیاسی بصارت نہ ہوں دی اور سید سجاد دے اے شاگرد نہ ہوں دے نہ 5واں باقر العلوم بن سکتا نہ 6واں رئیس مذہب اہل بیت بن سکتا ابتدائے اے سید سجاد دی سیاسی بصارت دا نتیجہ اور جلن گرگان دے صوبہ گرگان ایران دا ایک صوبہ اس دے مفتی نے علامہ طبع طبعی دو خط لکھا یہ جو تساں دے وے کربلا دوارے سے سید سجاد یہ تا 35 سال تک صرف روندے رہ گئے جرا کربلا دوارے سوے اندیا کوئی خدمات اس نے جواب بچ علیکم السلام لکھ کے صحیفہ سجادیہ کو چاہ کے اندے جواب بچ لکھ کے ہیٹو چیلنج اوہ لکھا نے جرا اللہ نے چیلنج قرآن واسطے بھیجے اگر جن و انسان جمع ہو ونجن قرآن دے مقابلے چ ایک آیت ہی نہیں آن سکدے اس ویلے علامہ نے لکھا تیری کائنات دے مفتی کٹھے تھی ونجن اگر سید سجاد دے خطبے دے مقابلے چ ایک 70 گھناویں میں اج بھی تیرا مذہب قبول کرنا تو تیار ہاں کیا ہے صحیفہ سجادیہ دین کہ دے مشکل دور وچ حسین دے پتر نے تھوڑے سارے واسطے کربلا پہنچائی اور کیڑے انداز شاگرد پیدا فرمائے این ازاداری دے وارثی وے کوشش کرو این دے محافظ بن کے 10ویں دی ڈھل دی دیگر عباس دی شہادت تو بعد حسین دی ساری فوج مک گئی ہے سبحان حضرت عباس دی شہادت تو بعد مظلوم دی ساری فوج مک گئی ہے زور ترٹ گیا کمر جھک گئی ہے بھیراواں تے پتران دی موت نے فرزند بطول کو نحیف کر چھوڑا 10ویں دی ڈھل دی دیگر حالت کیڑی ہے سارے خیام مرداں تو خالی تھی گئیں 10ویں دی ڈھل دی دیگر خیام مرداں تو خالی تھی گئیں لاشاں دی آدھے چی میں کھڑے جی میں اجڑے باغ دا مالی آکھڑ دے حسرت دی بہاں سر تے رکھی ودے حسین آستین نال ہنجھوں ودا پنجھین دے اکبر دا بابا حسرت دیاں نگاہاں نال کہیں ویلے اکبر دو دے دے کہیں ویلے عباس دو کہیں ویلے زہیر دو کہیں ویلے جان دو وات ایویں وین کرن لگ میں دے جی میں بڑھڑیاں ماما جوان پتران دیاں لاشاں تے وین کریں دیاں تسا سنا ہو سی 10ویں دی رات فرمین دہن ٹور ونجو 10ویں دی رات فرمین دہن ٹور ونجو جلے دین ڈھلے نہ رو رو کے آدھا کن ٹور گئے وے کن ٹور گئے وے میں سدیں دا میں کو جواب کیوں نہیں وے دیں دے جیرلے کوئی نظر نہیں آیا نا
وات ایڈا درد بھرا غربت دا ہوکا دیتس جو ماواں کو پتران دی موت بھول گئی، بھیڑا کو بھیراواں دی موت بھول گئی، امام دی صدائے استغاثہ فضا کو چرین دیاں ہویاں حسین دے دو پتران تک پہنچی، تاریخ دیے سجاد بستر تے تڑپے، اصغر پینگے چ تڑپے۔ اے پہلا مقام جدہ حسین نے میدان وچ کھڑ کے بھیڑی دے رومڑ دی آواز سنی۔ شہید متحری لکھ دین حسین مظہر غیرت اللہ، جدہ سنی اس نا جو میرے بھیڑی دے رومڑ دی آواز میدان وچ پیاں دیئے، وقت حسین کو اپنے زخم بھول گئے، میدان وچوں خیام والے پاسے ٹرے بطول دا بچڑا، جس ویلے آئے نا خیام وچ وقت ہر پردہ دار دے گل لگ کے ترسلیاں ودا دیں دے۔ میں کو اتنا دساؤ او بیبیاں ترسلی تے کے تک چپ کر سکدی ہن جنہاں دے سامنے پتراں دیاں لاشاں پیاں ہوئیں، جنہاں دے سامنے بھیراواں دیاں لاشاں پیاں ہوئیں، ہر پردہ دار کو سینے نال لا کے منہ چم دن، پیشانیاں چم دن، سر چم دن۔ بات عجیب کم کیتے تیرے امام نے اپنی ابا کو جا پھیلائے نے پٹیاں جدا آندے کریں دن، پٹیاں جدا آندے کریں دن۔ بات ہر پردہ دار دے سر تے دو مکنے ترے ترے چادراں رکھیاں نے، چھوٹے مکنے، بات اتو پٹیاں ودے بن دن، ہر پردہ دار دے سر تے پٹیاں ودے بن دن۔ پوچھے حسین دیاں بہینا اے کیا ودے کریں دیو مولا؟ رو پہ غریب کربلا سید فرمیندن اگر اوکھے ویلے مرداں کو بھجنا پوے انہاں دا امامہ جھن دے، تے اللہ نہ کرے اگر اوکھے ویلے کہیں شریف دی دھی کو بھجنا پائے ونجے، انہاں دے سر دی چادر ڈھل میں دیئے، رو کے فرمیندن میں کس ونجنے شمر نیزہ نال تھوڑیاں چادراں لہاونی ہیں، کوشش ودا کریں دا انہاں دے نیزہ نال تھوڑے برکے نہ لہویں۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اسی اسناچ غریب کربلا دے کنہ تے علی اصغر دے رومن دی آواز ای، معصوم شدت پیاس تو انج پیا تڑپ دہا جی میں مچھلی پانی تو بہر آوے۔ علامہ عبدالکریم حیری فقیہ اعظم استاد الفقہا وہ ایک جملہ پڑھ دے رہاں دیاں، روندہ ڈٹھسنا اصغر کو، فرمیندن ناولینی والدی الصغیر یا اختی زینب، فرمیندن بھین زینب یہ میرا صغیر میں کچھ آدے۔ وہ سوال اٹھیندن ادھن پتر تا رباب دہا زینب کل کیوں منگے سے؟ پتر تا رباب دہا زینب کل کیوں منگے سے؟ دو وجہ فرمیندن علامہ حیری، ادھن پہلی وجہ ہے جو اصغر اتنا تڑپ دہا کہیں پردہ دار دے ہاتھ آرام نہیں کریں دا، کہیں ویلے ماما چامینا، کہیں ویلے بھینا، کہیں ویلے پھوپیاں، جرلے حسین ڈٹھے تاہوں ویلے زینب چاہی کھڑی آئی۔ دوجی وجہ فرمیندے ہیں جو اس گالوں رباب کنو ننے منگا ترائے دی تھی گئے ہیں رباب پانی مگ دی آئی۔ حسین ہے با مربت غیرت مند، آخری واری حسین دی کوشش ہے رباب دی حسرت بھری نگاہ میرے چہرے دے نہ پوے۔ شریف و پتر کو چیسی دستور ہے جدہ چھوٹا پتر ماں تو جدا تھی ہوئے نا، اور روندہ بھی ہے تے روندیاں اکھی نال ماں دو دہدہ بھی ہے۔ روایتہ دے جدہ ماں کنو جدا تھیا نا کئی واری اصغر نے پلٹ کے ماں دو ڈٹھا، ایہ تا وجہ جے تک جیندی رہی ہے اصغر دی ماں نہ چھانتے باندھی ہے نہ ٹھنڈا پانی پیندی ہے۔ جس ماں نے این رنگج پتر کو میدان بھیجا ہوئے، بس تسا تھک گئے ہو سو میں آخری جملہ پیا پڑھداں۔ اور شریفو ایمیں چاہنے جی میں کاری قرآن کو چاہن دیں، جنہ مختار دی شہی ہے نا، شہید متحری نے ایک جملہ لکھے، اے ہر قاتل دا سر قلم کر کے سجاد دی خدمت اچ بھیجیا، آخری سر ابراہیم بن مالک اشتر گھن کے سجاد اپنے مقام تو اٹھن، ایک ادھن آ میرا ایک سنیہ ہے پیغام مختار کو ون کے دیویں، پہلے رننے
وقت فرمیندن چاچے مختار کو آکھیں سجاد آداوی جتنا وس لگ دئی حرملے دا سر جلدی بھیج او کو ونج کے میری ایک مجبوری دسیں چا اصغر دی ماں نہ چھانتے باندھیے نہ ٹھنڈا پانی بھی دیے روندا یا ابراہیم کوفے دے وچے پہلے رنے ادھے مختار تخت بہ کے سنیہ نہ سن تلے لہیا جلے تلے لتھے نا اندے گل وچ بہی پا کے مختار علیحدہ گھن گئے ادھے کوئی نمی قیامت ادھے حسین دا پتر روندئی ہے تے آدا وی جتنا وس لگ دئی حرملے دا سر جلدی بھیج وہ مجبوری دسیں دہا جو اصغر دی ماں ٹھنڈا پانی نہیں پیندی اندے خون وچ غیرت نے شول مارے آپ گئے حرملے کو گرفتار کیتے جرلے گھنے نا دربار وچ مختار سوال کر کے دے او کمینہ جیڑی ماں دا 18 سالاں دا پتر مارے وہی چھاں تے بیٹھیے تے ٹھنڈا پانی پیتے جیندا 13 سالاں دا پتر مارا چھاں تے بیٹھی تے ٹھنڈا پانی پیتے کمینہ میں کو دسا کیڑے رنگ وچ مارئی رباب دے بچڑے کو جو حال ہے تک اصغر دی ماں نہ چھاں تے باندھیے نہ ٹھنڈا پانی پیندیے روایت آدھی یہ لفظ سن کے حرملہ چند قدم پیچھا ہٹے آدھے مختار میں کو اے دسا جیندے پتر کو میں مار رہا حالیں او ماں جیدی ودیے اجرکم اللہ پتر کو ہی رنگ چ کٹھا دیکھ کے اللہ تیری عبادت قبول فرماوے چاہ کے میدان چ ٹرن خیام چ میدان لے پاسے بکرات کنو پچھا ہانے کوئی ایو جیاں لمحہ ہے جرا موت تو زیادہ اوکھا ہوئے وہاں کئی ہاں جدہ ایک شریف کو بدماش دیا گو سوال کرنا پو سوال کرنا اللہ حسین انکار کرنا لیے کمینی امت ڈاڑھی دھوپ پئی ابان الاصغر دے چہرے تے چھاں بنائی فوجاں دے سامنے گھننے ہتھاں تے بلند کیتا منہ تو ابا ہٹئی فوج والے پاسے منہ کیتا تے غربت بھرا وین کیتا حسین فرمیندن یا قوم قد قتل تم شیعتی واہل بیتی تسا میرے پتر مارن تسا میرے بھرا مارن قد باقیاں ہاذا طفلی صغیر میرا بھرا گھر اجڑ گئے میرا ہکو صغیر بچ گئے علم ترحمونی فرحمو ہاذا طفل صغیر میری غربت نہ دیکھو اصغر کو تڑپ دا دیکھ میری غربت رحم نہ کرو ایک گھٹا اصغر کو پانی دا دیو وط منہ اصغر دا فوج علی پاسے کیتا نے اصغر دی حالت دیکھ کے ادھی فوج کنڈ کر گئی ہے جڑے صاحب اولادن انہاں رونا شروع کر دیتے اصغر نے فوج دی حالت بدلی ہے بدل دی حالت دیکھ کے عمر سادہ دے حرملہ جلدی تھی تیر چلا نتا جنگ ہر ویسیا شیعو اے حرملہ تیر انداز نہیں بلکہ تیر اندازاں دا استادا جائیں اکبر دے سینے برچے ماریے او حرملہ جڑا غازی دی مشک چ لگئے او حرملے دا تیرا جڑا حسین دے سینے لگئے او حرملے دا تیرا جڑا غازی دی اکھی چ لگئے او حرملے دا تیرا اے سارے ہک نوکا لے آنا اصغر واسطے ترائے نوکال اللہ تیری عبادت قبول کرے ترائے نوکان لا تیر چاہے سی نوک تے زور دیتے سی گوڑی زمین تے لئیے سا جس ویل تیر چلائے سی زوبہاں من لوزن لوزن اصغر پیو دے ہتھاں تے زبا ہوگی ہے روایتا دیے اگر پیو دے ہتھاں تے نہ ہوئے ہاں جن تیر ونجیا جن تیر ونجے ہا صغیر نال ونجے ہا او غیرت علی قوم کداں ڈٹھا نے جدا چھوٹے پرندے دی گردن تے چھری چل ونجے جدا چھوٹے پرندے دی گردن تے چھری چل ونجے او چھوٹے چھوٹے پر مرندے او چھوٹے چھوٹے پیر مرندے روایت آدیے جدا اصغر کو تیر لگئے پیو دے ہتھاں تے کٹھے پرندے آگوں کہیں ویلے ہاتھ مرندہ ہا کٹھے پرندے آگوں کہیں ویلے چھوٹے چھوٹے پیر مرندہ ہا جدا حسین نے اصغر کو تڑپ دا دٹھائے چہرے تے موت دی زردی آ گئی ہے 7 قدم گھاویں دا ول پچھا ولان دا
اجرکم اللہ کٹھے پرندیاں گو پیو دے ہتھاں تے ہاتھ مریندا کٹھے پرندیاں گو کہیں ویلے چھوٹے چھوٹے پیر مریندا 7 قدم اکبر دا بابا گاویندا ول پچھاں ولاندا ادا کیویں نوائی دی ماں مروسی ادا کیویں نواں جتنے جوان ٹردے رہن اللہ حسین کو ترسلی نہیں دیتی اکبر بھجدے گھوڑے تو لتھے اللہ حسین نو ترسلی نہیں دیتی عباس دے بازو لتھے اللہ حسین کو ترسلی نہیں دیتی جدا حسین دے ہتھاں تے اصغر تڑپے اللہ نے جبریل کو بھیجے آدھیوان حسین کو ترسلی دے حسین دے چہرے تے موت آدھیوان غریب گھبرا گئے اصغر پیا تڑپ دے اجرکم اللہ اللہ تیری عبادت قبول کرے شریعت دا حکم ہے پیو پتر دی قبر نہ بناوے پیو پتر کو قبر وچ نہ سماوے متا جگر پھٹ ونجے حسین او غریب جے اصغر دی قبر آپ بنائیے حسین او غریب جے اصغر کو قبر چاپ سمائے حسین او مظلوم جرا مٹی آپ پیندا رہ گئے پیرا تے آئیے دے دا رہ گئے پنڈلیاں تے آئیے دے دا رہ گئے او جدا سینے دے نیڑے جیڑا صابرا کانڈ کر گئی آدھے کیویں پاواں تیرا نرم چہرے او کربلا دی گرم زمین اللہ تیری عبادت قبول فرماوے آخری جملہ او شریف او دفن کیوں کیتا اس متا 6 مہینہ دلال گھوڑا دی پامالی تو بچ مہندہ ہوئے جدا 11 محرم تھئیے سران دی گنتی شروع ہوئیے ہر قاتل مقتول دا سار نیزے تے چاہی ودے اے حرملہ کہیں ویلے سجے بھاجویں دے کہیں ویلے کھبے بھاجویں دے عمر سادہ دے کے ودا کریں دے آدھے اصغر دا سر نہیں لفدا آدھے کمینہ نہ گھبرا 11 نیزے منگا 11 بدماشا نے نیزے ہاتھ چپاتے نیزے زمین تے مرے دیا دل 11واں نیزہ زمین تے نہیں لگا رباب دے جگری چ لگائے آجی میں سوئیے چ پھولاں دے یا محمود بحق محمد یا علا بحق علی یا فاتر بحق فاطمہ یا محسن بحق الحسن یا قدیم الحسان بحق الحسین علیہ السلام پروردگارہ عظیم عبادت قبول فرما جتنے برادران بزرگان نوجوان شرفا اس بارگاہ دے اندر موجود ہیں اور جو بھی نیک حوائج رکھ دن پروردگارہ قبول فرما میرے اللہ انہا جمیع عزادارانوں مظلوم کربلا دی زیارت نصیب فرما حج بیت اللہ دی سعادت نصیب فرما پروردگارہ جتنے مومنین بے روزگار ان اچھا روزگار عطا فرما خصوصاً برادر سبتین نو اچھا روزگار عطا فرما صدقہ محمد و اہل بیت محمد دامل اللہ محمد ابو طالب مہدی اور باقی جتنے مومنین ہیں انہاں دیا پریشانیاں دور فرما عمر دراز عطا فرما انہاں دے والدین دے حال تے رحم فرما جتنے مومنین خطبہ ذکر مظلوم کربلا کرن والے ذاکرین عظام اس دار فنا تو دار بقا دی طرف کوچ کر گئے پروردگارہ تیری ذات گناہ تو در گزر کرن والی ہے مظلوم کربلا دی شفاعت نصیب فرما صدقہ محمد و اہل بیت محمد دی عظمت دا اور اس واسطے مدینے اللہ دی اسیری دا جتنے بے جرم اسیرین میرے اللہ انہاں نو رہائی عطا فرما خصوصاً مومن مخصوص نو رہائی عطا فرما میرے اللہ انہاں جمیع عزادارانوں مظلوم کربلا دے بچائے ہوئے اور انجام دیتے ہوئے سجدے ادا کرن دی توفیق عطا فرما ساری قوم دے حال تے رحم فرما میری قوم دے بچہ نو ترقی عطا فرما جڑے سروس کر رہے ہیں کامیابی عطا فرما اور جڑے بے روزگار ہیں میرا اللہ صدقہ آل محمد دا اچھا روزگار عطا فرما میرا اللہ مومنین دنیا دے جس کونے تے آباد ہیں
عزاداراں دی حفاظت فرما ساری قوم نو آپس وچ اتفاق و اتحاد عطا فرما علوم آل محمد دا واسطے میرا اللہ سارے جواناں نو علم اہل بیت نال محبت عطا فرما صدقہ آل محمد دا کردار منافقان اور کردار شہدائے کربلا دے خلاف جتنے چل رہے ہیں کردار یزیدی تو سا کو معافی عطا فرما میرا اللہ اس ممبر دے وارث دے ظہوری تاجیل فرما انہاں گناہگار اکھاں نو اپنے امام دی زیارت دے قابل بنا پروردگار ساری دعاواں قبول کر کے سارے اتے احسان فرما ربنا تقبل